السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ ماں، وڈے آہندے بھئی نہیں کھیڈنا تے نہیں کھیڈن دینا۔ ایہہ نا ووٹاں دی دیہاڑیاں دے وچ تھاں تھاں تے جلسے ہوندے پئے نیں، ریلیاں نکلدیاں پئیاں۔ ایہہ سنیا تے بڑا دکھ لگیا بھئی لاہور دے اندر ریلی دے وچ نا انہاں عورتاں نوں بڑا پریشان کیتا ہے، بندیاں نوں بڑا بے عزت کیتا انہیں۔ اوہ پولیس اہلکار وردیاں پا کے، تے انہاں دا گناہ کی بندہ بناوے کہ انہاں دے پچھے وی کوئی بیٹھے نیں جنہاں انہاں نوں بھیڑے آرڈر دے کے، انہاں نے تے وچاریاں آپدی ڈیوٹی کرنی ہوندی۔ تے اوہ لگدا ہے بھئی جیویں نا کوئی اتھوں ساڈے پنجاب دے اوہ لوک نہیں سی جیہڑے ریلی کڈھی پھردے سی۔ اوہ تے کوئی باہروں انڈیا دے ملک وچوں آ گئے ہن، جیہڑے ریلی دے نال آن تے فیر انہاں رکاوٹاں پیدا کیتیاں۔ تے جیویں دسدے سندے پئے آپاں خبراں دے وچ وی جی، بھئی اوہ اگاں توں عوام جیہڑا ہے نا، اوہ آپدی رائے دیوے گی تے وزیر اعظم ملک دا منتخب ہوسی۔ لے بندہ پچھے بھئی جلسے جلوس تاں ہوندے نہیں پئے، ریلیاں دے وچ رکاوٹاں بندیاں پئیاں نیں، اوہ مڑ اوہ عوام کیویں منتخب کر لیسی وزیر اعظم؟ ساڈے واسطے کیڈا لمحہ فکریہ ہے، سوچن والی گل ہے۔ اتھے تاں اوہ گل ہوئی پئی ہے بھئی بندہ سی کوئی تے اوہ کسے نال نوکری لگ پیا۔ اوہ اوہنوں پچھدا بھئی میری تنخواہ کنی ہے؟ اوہنے آکھیا تیری تنخواہ 50,000 ہے۔ آہندا میرا کم کی ہے؟ آہندا بھئی تیرا کم سوچنا ہے۔ اوہ آہندا بھئی کی سوچنا ہے؟ اکھے 50,000 آؤنا کدوں ہے؟ ٹھیک ہے۔